وقت تو کھڑے سو کھڑے لنگ جاندے کلا یاد پیاریا رہندیاں نے جدوں ملک الموت پائے پھیرا جدوں ملک الموت پائے پھیرا رہندیاں ہتھاں اُتے لگیاں رہنیاں نے علی گڑھ تیرا ماں پہ تد یاد آندے جدوں کل مسئلہ بابا وہ تو یاد آمدے جدو کل کو مصیبت بن جائے تاجدار میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ نے فرمایا کہ اچھیاں لمیاں چاروں ٹالیاں اچھیاں حافظ محمد حذیفہ صاحب کہ وہ آئیں یاد پڑھ کر ہمارے قلوب اذہان کو منور فرمائے نعرہ تکبیر انج نہ یرا بولو انج نہ بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ میرے سونے من بانے میرے سونے من میرا تن بدن تیرے واسطے میرے سوچ وچ تیرے تذکرے میری سوچ وچ تیرے تذکرے میرا ہر سخن تیرے واسطے میرا چین تو بے قرار تو میری شان تو تے فکار تو میرا چین تو بے قرار تو میری شان تو تے فکار تو تیرے دشمنان نل دشمنی دشمنان دشمنی میرا ہر سجن تیرے واسطے تیرے دشمنان دشمنی میرا چین تو بے قرار تو میری شان تو دشمنان دشمنی تیرے دشمنان دشمنی میرا ہر سجن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میرا ہر سخن تیرے واسطے میرے سونے من مونے
وچ تیرے تذکرے میرا ہر سخن تیرے واسطے میرے سونیا من مونیا وچ قبر دے ہونے آوی جا حاکم دی من التجا وچ قبر دے ہونے آوی جا حاکم دی من التجا میں ہر لباس اتاریا میں ہر لباس اتاریا پایا کفن تیرے واسطے میں ہر لباس اتاریا پایا کفن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میرا ہر سخن تیرے واسطے میرے سونیا من مونیا ماشاءاللہ جزاک اللہ رب کعبہ دی قسم ہے چشتی رنگ